وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما صدق اللہ۔ پھلاں دیاں ہوندیاں نے کئی قسماں، کئی کلر تے کئی ڈیزائن، جنہاں دی رنگت تک تک کے پئی ہوندی دنیا فینے، پر دو پھل جگ تے انج دے ہن جیڑے دوویں نبی دے دل دا چین، ایک دا نام حسن یارو، دوجے پھل دا نام حسین۔ حضرات و حاضرین، اللہ تعالیٰ دی مقدس کلام قرآن پاک دے وچوں اللہ دی توفیق نال ایک آیت تلاوت کیتی ہے، جس دا پس منظر یہ ہے کہ اللہ پاک نے فرمایا جیڑا بندہ نبی پاک علیہ السلام دے فیصلے نہیں مندا، آقا علیہ السلام دا پیارا فرمان جاری ہو جائے تے بندہ اس کا انکار کرے نا، لکھ دعوے کرے، کلمہ پڑھے، اللہ اس بندے نو مسلمان نہیں مندا،
جڑا بندہ نبی پاک دے فیصلے نو ٹھکرا دینا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ایک پیارے یار جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ اللہ پاک نے عظمت، شان، مقام، بلندی، بڑائی، برتری بہت زیادہ عطا فرمائی۔ محرم دے دن نے، اج 12 محرم دا دن ہے، گزشتہ 10 دن ہر بندے نے اپنی اپنی عقیدت کا اظہار کیتا، اپنی اپنی محبت کا اظہار کیتا، لیکن محبت کا دعویٰ کردیاں کئیاں نو گالاں کڈیاں، کئیاں نو برا آکھیا، کئیاں نو مندا بولیا۔ سارا عشرہ جڑا گزریا نا، 10 دن گزرے، ہر بندے نے اپنی عقل دے مطابق، اپنے علم دے مطابق، اپنے ذہن دے مطابق، دوسرے پاسے آ جاؤ اپنے مسلک دے مطابق، ہر بندے نے واقعہ کربلا بیان کیتا ہے، حضور پاک دی اہل بیت کا ذکر کیتا ہے، نواسے رسول دی شہادت دے تذکرے ہر زبان تے جاری نے۔ لیکن میں آج دے خطبہ جمعہ دے اندر ایک بڑے ہی اہم مضمون وال تہاڈی توجہ دلانا چاہنا، کیونکہ جیڑے بندے سیدنا حسین رضی اللہ تعالی عنہ دی عظمت، شان، شہادت بیان کرتے ہیں اور بیان کردے اہل بیت دی محبت اندر دوسرے صحابہ نو مندا بولتے ہیں، برا کہہ دیندے نے، لیکن یہ نہیں سوچتے کہ انہاں صحابہ نے اہل بیت دے نال محبت کیویں کیتی ہے، صحابہ نے اہل بیت دا ادب کیویں کیتا ہے، صحابہ اکرام نے اہل بیت دے نال عقیدت کیویں رکھی ہے۔ میں چونکہ اس محرم دے مہینے اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی بھی شہادت ہے اور حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی بھی شہادت ہے، تے میں مناسب سمجھنا کہ انہاں دونوں دا تذکرہ کیتا جائے۔ لوگاں نے مولا حسین دی عظمت نو بیان کیتا ہے، لیکن جناب عمر فاروق رضی اللہ تعالی عنہ نو کئیاں گالاں کڈیاں، کئیاں مندا بولیا، کئیاں نے اہل بیت دا دشمن آکھیا۔ لیکن میرے بھائی، میں انشاءاللہ بیان کراں گا کہ حضرت عمر نے اہل بیت دے نال پیار کیویں کیتا ہے۔ یار ایک پیار تو کرنا ہے، ایک پیار میں کرنا، عقیدت ہر بندہ کردا ہے، لیکن جیڑا پیار جناب عمر رضی اللہ تعالی عنہ نے اہل بیت دے نال کیتا ہے، حضرت حسن اور حضرت حسین دے نال کیتا ہے، مثال نہیں ملتی۔ اگر میں جناب ابو بکر کا اہل بیت نال پیار بیان کرا نہیں ختم ہو سکتا، جناب عثمان کا پیار بھی اہل بیت دے نال بہت زیادہ، عشرہ مبشرہ صحابہ کا پیار اہل بیت دے نال بہت زیادہ، لیکن حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے جیڑا پیار اہل بیت دے نال کیتا ہے کمال کر کے رکھ دیتی ہے۔ کون عمر ہے جیڑا فیصلہ زمین تے کردا ہے، اپنا مشورہ نبی نو دیندا ہے، اللہ آسمان تو قرآن بنا کے نازل کر دیندا ہے۔ کون عمر ہے جیڑا پوری دنیا دے واحد حکمران ہے جن نے جناب سب تو زیادہ ملکاں دے اندر حکومت کیتی ہے۔ کون عمر رضی اللہ تعالی عنہ کہ جنہاں نو غیر مسلم بھی
جناب سلام کریا کرتے سن۔ کون عمر ہے جی شہادت کی خوشخبری نبی پاک علیہ السلام نے دیتی ہے؟ کون عمر ہے کہ جنہ دے بارے نبی پاک علیہ السلام جدوں بھی گل کرتے سن آقا فرماندے سن میں فلاں جگہ تے گیا، ابو بکر عمر میرے نال سن، میرے نبی آندے نے میں جناب فلاں جگہ تے گیا، ابو بکر عمر میرے نال سن۔ ہر جگہ تے جڑے نبی دے نال رہن والے او اہل بیت دے نال کیویں پیار کرتے نے، اور یار جڑے نبی نال محبت کرتے نے کیوں نہ حسین نال محبت کرن، جڑے نبی نال محبت کرتے نے او جناب حسین نال بھی محبت کرتے نے، جڑے نبی نال پیار کرتے نے او جناب حسین نال پیار کرتے نے۔ کیویں پیار کرتے نے؟ جناب عمر فاروق دا دور خلافت شروع ہویا، سب تو پہلے میں اہل بیت دی عظمت جناب عمر دے کولوں تانوں جناب ثابت کرنا چاہنا کہ جناب عمر نے اہل بیت دا کیویں پیار کیتا ہے، کیویں محبت کیتی ہے۔ حضرت ابو بکر صدیق تو بعد جناب عمر دا دور آیا، حضرت ابو بکر نے نہیں حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ جناب چیف جسٹس بنایا، سپریم کورٹ کا بڑا جج بنایا۔ جناب بادشاہی ابو بکر دی، خلافت ابو بکر دی، حکومت ابو بکر دی، فیصلہ جناب علی کردے سن، جج جناب علی بنے رہے۔ جناب عمر دا دور آیا، اللہ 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 پاک دے جناب نبی دے صحابہ ایسے نے۔ جناب عمر دا دور آیا، جناب عمر نے بھی حضرت علی رضی اللہ تعالی عنہ سپریم جج بنا کے رکھیا، چیف جسٹس بنا کے رکھیا، فیصلے جناب علی رضی اللہ تعالی عنہ کریا کرتے سن۔ حالانکہ ایو جناب او صحابی جڑے زمین تے مشورہ دیندے سن، آسمان کو قرآن نازل ہوندا سی اور رب ذوالجلال نے نا جناب عمر دے مشورے تے کئی آیتاں نازل کیتیاں نے، جنہاں دے وچوں ایک آیت اے جڑی میں پہلے شروع اندر پڑھی ہے۔ اللہ پاک دا قرآن کی کہہ رہا، اور ذرا سننا، اللہ پاک نے فرمایا فَلَا وَرَبِّكَ لَا يُؤْمِنُونَ حَتَّى يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ ثُمَّ لَا يَجِدُوا فِي أَنفُسِهِمْ حَرَجًا مِّمَّا قَضَيْتَ وَيُسَلِّمُوا تَسْلِيمًا۔ اللہ فرماندے نے لوگوں رب نو کوئی مومن نہیں مندا، اللہ اس بندے نو مسلمان نہیں مندا جیڑا بندہ نبی دے فیصلے نہیں مندا، جیڑا نبی پاک دے حکم نہیں مندا۔ اللہ اللہ جناب عمر دا خلاف دور ہے، جناب عمر دی خلافت چل رہی ہے، عمر فاروق وقت دے حکمران نے، خلیفہ المسلمین نے۔ اللہ اللہ ایک دفعہ بیٹھے نا جناب عمر دے کولے دو بندے آندے نے، آ کے آندے نے عمر جی ساڈا فیصلہ کر دیو، ایس بات تے ساڈا جھگڑا ہو گیا ہے، ایس بات تے ساڈی لڑائی ہو گئی ہے نا، ساڈا فیصلہ کر دیو نا۔ جناب عمر اوتھے ہی بیٹھے نے، مسجد نبوی ہے، نبی پاک دا مصلی ہے نا، جناب عمر اوتھے بیٹھے نے۔ جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے پوری مسجد کے اندر نظر دوڑائیے نا، نظر جناب علی تے پہ جاندیاں نے، میرے آقا دا غلام عمر ہے نا، اینا دوواں بندیاں نو دوواں سائلاں نو جڑے فیصلہ کروان واسطے آئے سن، جناب عمر آندے نے او جج بیٹھا، جناب علی والا ہاتھ کر کے آقا دا غلام جناب عمر آندے نے او جج بیٹھا ہے نا، او دے کولوں فیصلہ کروا لو، علی دے کولوں فیصلہ کروانا۔ اللہ اللہ ایک بندہ بولیا، کہنے لگا عمر جی خلیفہ تسی جے، اسی
तुहाडे कोल चल के आए हां, अली कोलों फैसला क्यों करवा रहे हो? नहीं असी फैसला अली कोलों करवाना। जनाब उमर रजी अल्लाह तआला नो गुस्से अंदर आ जांदे ने, इस बंदे दा गिरेबान फड़ लैंदे ने। गिरेबान फड़ के ना जनाब उमर फरमांदे ने, ओ बेईमाना अली दे मुतल्लक बकवास करना है, अली दे मुतल्लक गल्लां पिया करना है। तैनूं पता नहीं ये वो अली है ना जिदा बाजू फड़ के मेरे नबी ने फरमाया, मन कुन्तु मौला फहाज़ा अलीयुल मौला। आका फरमांदे ने जिदा मैं यार होदा अली यार है, जिन्हें मेरे नाल मोहब्बत कीती है उन्हें अली नाल मोहब्बत कीती है। जेड़ा बंदा अली नाल प्यार करता है वो मैं मुहम्मद दे नाल प्यार करता है सल्लल्लाहु अलैहि वसल्लम। जनाब उमर फरमांदे ने जे अली दा फैसला तू नहीं मनदा ना, जा मस्जिद विचों बाहर चला जा, मैं तेनू मोमन नहीं मानदा, मैं तेनू मुसलमान नहीं मानदा। ओ यार अज बंदे उठदे ने जनाब उमर दे ईमान ते शक करदे ने, अज बंदे उठदे ने जनाब उमर नू बुरा कहंदे ने, अज बंदे उठदे ने नबी दे पाक सहाबी दे बारे तरह तरह दी बकवास करदे ने। लेकिन उमर ओ उमर है ना जेड़ा अली नाल भी प्यार करदा है, जेड़ा हुसैन नाल भी प्यार करदा है, जेड़ा हसन दे नाल भी प्यार करदा है रजी अल्लाह तआला अन्हुम अजमईन। अल्लाहु अल्लाह। और एक मौका ऐसा भी आया, इन्ना जनाब अली रजी अल्लाह तआला अन्हु दे नाल प्यार है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ना आका दुनिया तो गए, जनाब उमर रजी अल्लाह तआला अन्हु ने ना हजरत अली रजी अल्लाह तआला अन्हु दे नाल मुलाकात की थी। चलदे जनाब हजरत अली रजी अल्लाह तआला अन्हु मिल पे ते हजरत उमर आंदे ने, अली तू बड़े नसीबा वाला है, तू बड़े मुकद्दरा वाला है। हजरत अली फरमांदे ने खैर है किहो जिहियां गल्लां उमर कर रहे हो? हजरत उमर फरमांदे ने तेरी शान दे क्या कहने, एक दे तू नबी पाक दे चाचे दा बेटा है, नबी दा वीर लगदा है, दूसरा नबी दे नाल रिश्ता कि तू जनाब नबी पाक अलैहिस्सलाम दा दमाद है, तेरी दोहरी रिश्तेदारी नबी पाक दे नाल। अली तेरा रुतबा बहुत ज्यादा, तेरा मुकाम बहुत ज्यादा, क्या कहने तेरी अजमत दे, क्या कहने तेरी शान दे। ये कौन कह रहे ने? जनाब उमर रजी अल्लाह तआला, जिन्होंने जनाब मुहर्रम के अंदर लोग बुरा भला कहते हैं, लेकिन जनाब उमर फरमाते ने अली तेरी मोहब्बत बहुत ज्यादा है, तेरे नाल मैनू प्यार ज्यादा है, क्योंकि तू नबी का दोहरा रिश्तेदार भी है, नबी का सहाबी भी है। अल्लाह अल्लाह। हुण अगे आ जाओ, अगे जनाब हुसैन रजी अल्लाह तआला अन्हु अजे जनाब छोटे जे बचपना उमर है। हजरत अली रजी अल्लाह तआला मस्जिद नबवी अंदर आए नमाज पढ़ने वास्ते, जनाब हसन भी नाल ने, जनाब हुसैन भी नाल ने। चलदे जनाब मस्जिद नबवी अंदर आए, जुमे दा टाइम है ना, हजरत उमर मिंबर पे बैठ गए खुतबा जुमा देने वास्ते, जुमा का खुतबा इरशाद फरमान वास्ते। जनाब उमर मिंबर पे बैठ गए, मिंबर पे बैठे ना जनाब हुसैन रजी अल्लाह तआला नो ना उठे ते जाके ना हजरत उमर का ना हाथ फड़ लिया, फड़ के ना कह लगे हजरत उमर नू रजी अल्लाह तआला कह लगे तुसी ना इथों थले उतरो, ये तो मेरे नाने का मिंबर है। हजरत हुसैन कह लगे, बच्चे सन ना तकरीबन 9.5 साल की उम्र थी, कह लगे हजरत उमर नू थले उतरो, इत्थे मेरे नाना अबू ब्याह करते सन, मेरे नाना जी इत्थे ब्याह करते सन, तुसी क्यों उत्ते बैठे हो, थले उतरो। हालांकि बच्चा समझ के बंदा इग्नोर कर देता है, कोई गल नहीं, खैर है, बच्चा यहो जी गल कर ले, खैर है, कोई ऐसी गल नहीं। अल्लाह अल्लाह। हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु ना उस वेले मिंबर तो थले उतर, हजरत हुसैन ने आखिया, हजरत उमर उस वेले मिंबर तो थले उतर गए।
جدو نیچے اترے نا اللہ اللہ تے حضرت حسین فرمان لگے اے تے میرے نانے دا ممبر ہے، تسی انج کرو اپنے نانے دے ممبر تے بہو۔ تے جناب عمر نا رضی اللہ تعالیٰ عنہ بڑا نا عاجزی، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے نا مفسرین نے لکھیا آواز ماری جویں باپ بیٹے نو دبکا ماردا ہے نا، وہ کی کر رہے ہیں کہو جیاں گلاں کر۔ حضرت علی نے نا حضرت حسین نو آواز ماری، حضرت عمر فرمان لگے علی تسی نہ بولیا جے اے میرا تے حسین دا معاملہ ہے، حسین مینوں اجازت دے گا تے میں نبی دے ممبر تے بیٹھا۔ اے عمر کہہ رہے ہیں، عمر رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے حسین کولو میں اجازت، حضرت حسین فرماندے نے اپنے نانے دے ممبر تے بہو، اے میرے نانے دا ممبر ہے۔ حضرت عمر فرمان لگے حسین میرے نانے دا ممبر ہے ہی کوئی، تو آپ عظمت والا ہے، تیرا نانا دے کیا ہی بات ہے، انہوں اللہ نے ممبر دیتا میرے نانے کو نہیں دیتا، اللہ اللہ۔ لیکن حسین تو اجے چھوٹا ہے، تو اجے بچہ ہے، میرا جی کرتا ہے میں تیرے نانے دے ممبر تے بہ جاواں، اللہ اللہ۔ حضرت حسین نے بازو پھر پڑیا، کہہ لگے جے تیرے نانے دا ممبر کوئی نہیں، میرے نانے دے ممبر تے بہ جا، میرے نانے دے ممبر تے بہ جا، اللہ اللہ۔ اترے بھی حسین دی اجازت دے نال، ممبر تے بیٹھے بھی حسین دی اجازت دے نال۔ اج بندے بکواس کردے نے لوگ عمر نے تے اس طرح جناب اہل بیت دے نال کیتا ہے، انج کیتا ہے، انج کیتا ہے، اللہ اللہ اللہ۔ حالانکہ عمر جناب عمر رضی اللہ تعالی عنہ جناب وہ ہستی نے، وہ شخصیت نے جنہاں نو اللہ کولو جناب نبی نے منگ کے دیا، دعاواں کر کے دیا، اللہ عمر دے دے، اللہ عمر دے دے۔ میرے نبی جناب محبت دے نال دعا کر دے نے۔ اور جدوں جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ مسلمان ہوئے نا، اللہ دے نبی فرماندے نے اللہ تیرا کروڑا شکر ہے، اللہ تو اسلام نو عزت دیتی ہے، اللہ تو عمر نو مسلمان بنا چھڑیا ہے۔ حالانکہ جناب عمر دے آن تو پہلے سارے نو پتہ ہے، تسی واقعہ سندے رہندے ہو، چھپ کے نمازاں پڑھیاں جاندیاں سن، لوگ جناب چھپ کے نمازاں پڑھتے سن، اللہ اللہ۔ لیکن جناب عمر رضی اللہ تعالیٰ نو آئے، اذاناں بھی کھل کے ہو لگ گئیاں، نمازاں بھی کھل کے پڑھن لگ گئے، اللہ اللہ۔ اور نہ جناب عمر رضی اللہ تعالی عنہ دے آن تے انی تبدیلی آئی ہے، اینا جناب نظام بدلیا۔ ایک اللہ والا نا بڑی پیاری گل کرتا ہے، آندا جدوں جناب عمر مسلمان ہوئے نا تے حضرت بلال جناب اذان دین لگے، اذان دین لگے کمرے دے اندر نماز پڑھن لگے چھپ کے۔ لیکن جناب عمر فرماندے نے حضور میں مسلمان بن گیا، اج تو بعد نمازاں بھی کھول کے پڑھاں گے، اذاناں بھی کھول کے دیاں گے۔ اور ایک اللہ والا گل بڑی پیاری کردا ہے، آندا ہے چڑکا دے تے بلال آزان سنائیے، عمر دی آمد تے تبدیلی آئیے۔ یار ایک باری سارے بولو سبحان اللہ۔ جدو گل چنگی لگے نا آپ ہی کہہ دیا کرو، بار بار کہندا بندہ چنگا نہیں لگدا، اللہ اللہ۔ چڑکا تے بلال آزان سنائیے، عمر دی آمد تے تبدیلی آئیے۔ اج بھی تبدیلیاں بڑیاں ہوندیاں نے، اج بھی ہر بندہ کہندا ہے میں نظام بدل دیاں گا، میں انج کر دیاں گا، انج کر دیاں گا، لیکن تبدیلی آئی جے، اے نظام بدلے ہیں۔ چڑکا دے تے بلال آزان سنائیے، عمر دی آمد تے تبدیلی آئیے۔ صحابہ مل کے نعرہ لایا ہے، خوش میرے آقا آج عمر آیا ہے۔ صحابہ مل کے نعرہ لایا ہے، خوش میرے آقا آج عمر آیا ہے، خوش میرے آقا آج عمر آیا ہے۔ یاراں وچ خوشی دی لہر چھائیے، عمر دی آمد تے تبدیلی آئی ہے۔
عمر دی آمد تے تبدیلی آئی ہے۔ اور جناب عمر نبی پاک نو کہن لگے معاف کر دیو خطاواں میریاں ہوئیاں جو حضور دے خلاف میریاں۔ بڑے پیارے عمر جناب کہہ رہے نے خطاواں کر دیو معاف میریاں ہوئیاں جو حضور دے خلاف میریاں۔ عمر نہیں آقا مدنی دعا فرمائیے عمر دی آمد تے تبدیلی آئی ہے۔ عمر نہیں آقا مدنی دعا فرمائیے عمر دی آمد تے تبدیلی آئی ہے۔ کیتا اعلان عمر جرا ہے کوئی بیری آقا دا آوے گربار۔ اسلام دی خاطر میں اج تلوار اٹھائیے عمر دی آمد تے تبدیلی آئی ہے۔ عمر دی آمد تے تبدیلی آئی ہے۔ اللہ اللہ کون عمر میں گل دس رہا جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال جناب عمر دا پیار کنے پیار تے محبت کیویں کردے نے۔ اللہ اللہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا یار جدوں خلیفہ بنے نا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تے ایک دفعہ نا اپنے دفتر چ بہ کے حضرت عمر نا کام کرن دے نے حساب کرن دے نے اپنی رایا دا فیصلے کر رہے نے۔ اللہ اللہ تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نا بیٹھے ہوئے نے۔ انہاں دا بیٹا عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ بہت بڑے صحابی ہوئے نے، باپ بھی صحابی بیٹا بھی صحابی۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ نا آئے بچے سن تے آگے نا حضرت عمر رضی اللہ باپ سن بیٹا باپ دے کول آیا تے کہن لگے کام ایک دو گلاں کیتیاں۔ حضرت عمر نا اپنے پتر نو آندے نے پتر باہر کھڑا ہو جا میں ضروری کام کر رہے ہاں مینوں تنگ نہیں کرنا مینوں ڈسٹرب نہیں کرنا مینوں پریشان نہیں کرنا جدوں میں ویلا ہو جاںگا نا پھر میرے نال گل کرنی۔ اللہ اللہ حضرت عبداللہ ابن عمر نا باہر چلے گئے بیٹا باہر باپ اندر۔ بیٹا نا باہر جا کے کھلو گیا حضرت عبداللہ بن عمر نا باہر کھلو گئے رضی اللہ تعالیٰ عنہ۔ جب باہر کھلوتے ہیں نا ادھروں جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ جناب آگے۔ اللہ اللہ جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دا نواسا جناب عمر والا رہے آئے نا۔ ادھروں جناب اجے دفتر دے باہر پہنچے عبداللہ بن عمر کھڑے نے نا حسین جناب السلام علیکم آکھیا عبداللہ بن عمر وعلیکم السلام کہندے نے۔ عبداللہ کہن لگا حسین کدھر آئے ہو کیڑے پاسے آئے ہو کی کام آئے ہو نا۔ جناب حسین کہن لگے میں تیرے ابو نو ملن واسطے آیا میں جناب عمر ول کام آیا میں امیر المومنین نو ملن واسطے آیا وا۔ جناب عمر دا بیٹا اگوں کہن لگا حسین میں پہلے بھی دفتر اندر گیا میں پہلے بھی ابو دی عدالت اندر گیا میرے ابو نے میری گل نہیں سنی میرے ابو مصروف نے میرے ابا جی کام کر رہے نے۔ مینوں آکھیا بیٹا جدوں میں فارغ ہو جاواں گا جدوں میں ویلا ہو جاواں گا ادھر میرے کول آ جاویں میری گل سن لوی نا۔ میرے ابا جی ویلے نہیں گے مصروف میں کام کر رہے نے۔ اللہ اللہ میرے آقا علیہ السلام دا قرآن جناب عمر دفتر اندر بیٹھے
نے۔ حسین کہنے لگے چلو ٹھیک ہے جی امیر المومنین مصروف نے، میں دوبارہ آ جاواں گا، میں پھر واپس آ جاواں گا۔ اللہ جناب حسین نکل کر کے چلے گئے۔ حضرت عمر دیا نظراں پہ گئیاں، حسین واپس جا رہے آئے، حسین مڑ کے جا رہے آئے۔ جناب عمر نے اوتھے ہی اپنے کماں نوں چھڈیا، اپنا دفتر چھوڑیا، دوڑ کے باہر آ جاندے نے، اپنے بیٹے نوں پوچھدے نے ایتھے حسین آیا ہے؟ ہاں ابا جی حسین آیا سی۔ میں آکھیا ابا جی مصروف نے۔ اپنے بیٹے نوں کہن لگے پترا کیوں اے کم کیتا ہے؟ حسین نوں کیوں واپس کر چھڈے آئی؟ حسین نوں کیوں موڑ چھڈے آئے نا؟ اللہ بیٹا کہن لگا ابا جی تسی آپ ہی آکھیا سی میں بڑا مصروف ہاں، میں اسی طرح حسین نوں کہہ چھڈیا۔ جناب عمر دوڑے جاندے نے، او یار کدی ویکھیا کرنا وقت دا حکمران ہے نا، دوڑ کے حضرت حسین دے پیچھے دوڑے جا رہے نے۔ جناب حسین اجے گھر دے دروازے تے پہنچے نے، جناب عمر آواز مار دے نے حسین میری گل سننا۔ جناب حسین ٹھہر جاندے نے، حضرت عمر آندے نے حسین میرے بندہ سے واپس آ گیا۔ اللہ جناب حسین کہنے لگے میں جناب کوئی کام آیا، میں کوئی گل کرنی سی۔ تواڈے بیٹے نے آکھیا امیر المومنین مصروف نے، خلیفۃ المسلمین اجے فارغ نے۔ تواڈے بیٹے نے آکھیا میرے آقا دا غلام عمر کہنے لگا حسین او گلاں میں اپنے پتر واسطے سن، او سارے کام میرے پتر واسطے سن، میں فارغ نہیں سی۔ میں اپنے بیٹے نوں آکھیا حسین میری جرت نے تو آوے تے میں کما امیر المومنین مصروف ہے، تو آوے میں جناب تیرا ادب نہ کراں، تو آوے میں تینوں خاطی موڑ دیواں، تو آوے میں تیری گل نہ سناں، اے کیویں ہو سکدا ہے؟ اللہ جناب حسین دا بازو پکڑیا۔ عمر کہن لگے حسین چل میرے نال آنا۔ جناب حسین ترے جا رہے نے، جناب عمر نے حسین دا بازو پھڑیا، کہن لگے حسین چل دفتر جا کے بیٹھنے آن، چل جناب اوتھے جناب دارالحکومت دے اندر جا کے بیٹھنے آنا، وزیر اعظم ہاؤس اندر صدر ہاؤس دے اندر بیٹھنے آن۔ جناب حسین نال چل پے۔ عمر کہن لگے عمر کہندے نے حسین کدیوں وقت سینا تیرا نانا تینوں موڑیاں تے چھاندا سی، تیری وجہ تو سجدہ لمبا کر دیندا سی، حسین تیرا نانا تیرے نال پیار بڑا کردا سی۔ حضرت حسین فرماندے نے ہاں جناب عمر نوں کہن لگے میرے نانے تے میرا نانا میرے واسطے سواری بن جاندا سی۔ تے جناب عمر فرمان لگے بازو پھڑیا، کہن لگے حسین تو نانے دے کندھیاں تے سواری کردا سا، اج امیر المومنین عمر دے کندھیاں تے سواری کردا، اج امیر المومنین عمر دے کندھیاں تے سواری کردا۔ بازو پھڑے تے جناب حسین نوں کندھیاں تے بٹھا لیا۔ کون ہے؟ وقت دا حکمران ہے۔ یار اسی ایتھے ایویں گلاں کری جانے ہاں، لو جی انہاں نے انج کیتا ہے، انہاں نے انج کیتا ہے۔ اللہ یقین کرو انہاں گلاں لوگ کردے نے، غلط فہمی پھیلائیے۔ یار صحابہ تے اہل بیت دے نال پیار بڑا کردے سن، لیکن یقین کرو انہاں مولویاں تے انہاں ذاکراں دی روٹی نہیں چلدی جب تک اہل بیت دی تعریف نہ کرن تے صحابہ نوں گالاں نہ کڈن۔ یقین کرو روٹیاں انہاں دیاں بند ہو جائیں۔ میں 2-4 دن پہلے نا سن رہا سی ایک نا بندے دی گل، انہیں نا کسے مولوی نوں کہہ لو ذاکر نوں کہہ لو فون کیتا، فون کر کے نا کہندا جی حضرت جی ساڈے تسی مجلس پڑھنی ہے یا محفل کرنی ہے، تو مولوی اگوں کہن لگا میں نا اینے پیسے لینے، تقریباً 65 تو 70 ہزار روپیہ منگیا، 1 گھنٹہ تقریر کرنی ہے اینے پیسے لینے نے۔ وہ اگوں کہندا ہے مولوی جی اینے پیسے تے شمر نے حضرت حسین نوں شہید کرن دے نہیں لے،
जिन्ने तुसी उन्हां दी शान बयान करन दे लैन लग गए। इन्ने पैसे ते शिमर ने नहीं लए, तुसी उन्हां दी शान बयान करने वास्ते तुहानू पैसियां दी लोड़ है, तुहानू जनाब वाह दी लोड़ है, गड्डियां दी लोड़ है, लेकिन जनाबे हुसैन दा जनाबे उमर नाल प्यार, जनाबे उमर दा हुसैन नाल प्यार देखो। जनाबे हुसैन नु कंधियां ते चुकिया, जनाबे उमर लेके आ रहे ने। अल्लाह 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 वीरा जरा गौर करदा जान, तवज्जो करदा जाना, ए प्यार जनाबे उमर दा। एक दफा जनाब बच्चे खेल रहे सन, बच्चे हजरत हुसैन भी खेल रहे सन ते हजरत उमर दे बेटे अब्दुल्ला बिन उमर भी खेल रहे सन। ते हजरत वो जिवें बच्चे, कई बच्चे नहीं पता हुंदा, शोखी ना कोई बच्चा गल कर दिंदा है, मुहब्बत ना कर दिंदा है। अब्दुल्ला बिन उमर कहन लगे, ओ तुहानू नहीं पता मैं वक्त दे बादशाह दा पुत्तर हां, मैं खलीफतुल मुस्लिमीन दा बेटा। हजरत हुसैन फरमान लगे, ओ तू बादशाह दा बेटा? मैं कहना वा, मैं कहना तू ते साडे नौकर दा बेटा है, तू साडे, बोलो यार, तू साडे नौकर दा बेटा है। हजरत उमर रजी अल्लाह तआला नु रात दा टाइम है, घर बैठे ने ते हजरत अब्दुल्ला बिन उमर जिवें बच्चे गल्लां करदे ने, घर बैठिया ना हजरत अब्दुल्ला बिन उमर आंदे ने, अब्बा जी अज असी फलान जगह ते खेल रहे सां, फलाना कहंदा मैं फलाने दा पुत्तर हां, फलाने ने आख्या मैं फलाने दा, मैं आख्या मैं बादशाह दा बेटा, मैं खलीफतुल मुस्लिमीन दा बेटा। मैं जदों इन्नी गल कही, हुसैन ने आख्या सी कि तू ते मेरे नौकर दा पुत्तर है। ते हजरत उमर उस वेले उठ पे मंजी तो बह गए, कहन लगे हुसैन ने गल कही है? आंदे हाँ जी अब्बा जी, हजरत हुसैन ने गल कही है। फरमाया पुत्र आ ले पेंसिल, आ ले कागज, जा हुसैन को लिखवा के लिया कि मैं ओदे नौकर, मैं जनाब उन्हां दा नौकर हां, तू उन्हां दे नौकर दा बेटा, जा लिखवा के लिया। हजरत अब्दुल्ला बिन उमर आंदे ने खैर है अब्बा जी किहो जी गल कर रहे हो? फरमाया जदों मैं मर जावां ना, जेड़ी पर्ची हुसैन ने लिखी होएगी ना कि उमर साडा नौकर है, मेरी कब्र के अंदर रख देना, ताकि मैं कब्र के अंदर भी जावा, पता लगे अहले बैत दा नौकर आया है। यार प्यार है हजरत उमर दा हजरत हुसैन दे नाल। असीं एवें गल्लां करी जाने। इत्थे कई बेईमान बोले, लो जी एक बोलिया बीबी फातिमा तू ज़हरा दा हक जनाबे अबू बकर ने दे दिता, कोई बोलिया जनाबे फातिमा दा दरवाजा उमर ने तोड़िया, अग ला दी दरवाजे नूं। यार जिथे शेरे खुदा मौजूद होवे उथे उन्हां दी कोई दरवाजे नूं अग ला सकदा नहीं, ला सकदा, यकीन करो। ओए हजरत अली जैसा बहादुर जिन्हां नूं नबी ने फरमाया होवे कि अली मेरा भी शेर है, खुदा दा भी शेर, उस अली दे हुंदिया उमर दरवाजे नूं अग ला सकदा? ओ यार जेड़ा उन्हां दे बच्चियां नाल इन्ना प्यार करदा है, उन्हां दे दरवाजे नूं किवें अग? झूठ बोलदे ने, गलत आखदे ने। प्यार कर अहले बैत दे नाल, मुहब्बत कर अहले बैत दे नाल, अकीदत रख अहले बैत दे नाल, जिवें नबी दे सहाबा ने कीती है, जिवें जनाबे उमर ने प्यार कीता है, जिवें जनाबे उस्मान ने कीता है, अबू बकर सिद्दीक ने कीता है। अल्लाह कोलों दुआ करो अल्लाह सानू भी अहले बैत नाल प्यार करन दी तौफीक अता फरमाए। अल्लाह उन्हां दा सानू सच्चा गुलाम बनाए, अहले बैत दा अल्लाह सच्चा पक्का सानू नौकर बनाए। अल्लाह उन्हां दे गुलामां अंदर साडा भी शुमार फरमाए। व अक़ूलु क़ौली हाज़ा अस्तग़फिरुल्लाह ली व लकुम व लिशाइल मुस्लिमीन। इंशाअल्लाह बशर्ते जिंदगी बफज़ले खुदा आइंदा जुमा जेड़ा हजरत हुसैन रजी अल्लाह तआला अन्हु दी अजमत कुछ वाकया करबला दे हवाले दे नाल इंशाअल्लाह बातां करांगे। अज वैसे मेरा बड़ा दिल खुश होया, कई दोस्त ना 12:30 बजे माशाअल्लाह मस्जिद दे अंदर पहुंचे सन। इसे तरह तुसी टाइम दे नाल तशरीफ ले आओ। अल्लाह साडा सबना दा आना बैठना सुनना सुनाना कबूल फरमाए। व अक़ूलु क़ौली हाज़ा अस्तग़फिरुल्लाह ली व लकुम व लिशाइल मुस्लिमीन।